الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ وازواجہ وذریتہ واہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر امداد کن عذرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک وصحبک یا سیدی یا امام القبلتین وادرداہن اے خالی کھانا تے کر گزرے مکانا محبوبانو ودیا کر کے تے مشکل بچے دیا جانا دنیا ڈاڈی تے اسی ہمارے
مار جنا دے موت نے مارے اونا جیوں دے نہ مر دے تے دنیا ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دی کی مجال محمد ایتھے پکے لاوے تے دنیا ایک چکی یارو تے اسیاں اس دے دانے واری واری جانا سب لے کی راجے کی رانے واری واری جانا سب لے کی راجے کی رانے تے جان دیوار ڈرونا بنے تے ہاتھ نہیں لاندے ڈر دے جنہ لئی تو پاپ کمائے کتھے نے تیرے کر دے تے لپی بکی مٹی اے بابا تے کر دے تیرے اجیڑا لپی بکی مٹی بابا تے کر دے اجیڑا پڑھ دعاواں گرانوں دے تے مڑ نہیں جے پاؤں دے تیرا پڑھ دعاواں گرانوں دے تے مڑ نہیں جے پاؤں دے تیرا اللہ رب العزت کی حمد و ثنا اور درود بے حد و بے حساب جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ بے کسبنا دے اندر نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد میرے واجب القدر واجب التعظیم قابل صد احترام بزرگوں اور نوجوان دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید اور برہان رشید دی ایک سورہ مبارکہ وچوں تلاوت کرنے دا شرف حاصل ہویا جس کے اندر رب کائنات نے ارشاد فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ فرمایا کہ جیڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہونے تو ڈر گیا اور خواہشات برائی نو اپنے تو دور کر دیتا برائی تو بچ گیا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ فرمایا کہ اس بندے دا ٹھکانہ جنت ہے۔
یعنی کہ جیڑا بندہ گناہ کرن لگے دل وچ ایک خیال پیدا ہویا کہ اس گناہ دا جواب میں اپنے رب دے ہاں کھڑا ہو کے دینا ہے، اور جتنے بھی معاملات نے پل سرار میزان اور انہاں ساریاں نو اپنے سامنے مد نظر رکھے تو انہاں چیزاں نو ملحوظ اور مد نظر رکھدے ہویا جدوں بندہ مومن اس گناہ تو ڈر کے پیچھے ہٹ جائے پھر رب کائنات اس گناہ تے بچنے دی وجہ تو اس بندہ مومن نو جنت عطا فرما دیندا ہے۔ اور دوسرے مقام تے میرے رب نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا کہ جیڑا رب دے ہاں گناہ تو بچ گیا اللہ دے ڈر دی وجہ تو اللہ دے سامنے کھڑا ہونے دی وجہ تو یہ سوچ کے اور اس وجہ تو اللہ دے سامنے کھڑا ہونے دے ڈرنے دی وجہ تو گناہ نو ترک فرما دیتا، فرمایا کہ رب کائنات انہوں دو جنتاں عطا فرمائے گا۔ جنتاں تو مراد کہ جدوں بندہ مومن اللہ دے خوف دی وجہ تو گناہ نو ترک کرتے ہوئے تو رب کائنات انہوں دو جنتاں عطا فرمائے گا، وہ اس طرح کہ ایک اودی جزا دی وجہ تو یعنی کہ جیڑا انہیں گناہ ترک کیتا رب کائنات گناہ دے ترک دی جزا عطا فرمائے گا کہ انہوں جنت عطا فرمائے گا۔ ایک جنت اس واسطے عطا فرمائی جائے گی کہ انہیں گناہ نو ترک کیتا ہے، دوسری جنت رب کائنات انہوں بطور انعام عطا فرمائے گا۔ یا دوسری علماء اکرام نے جو توجیہ بیان فرمائی کہ رب کائنات جنتان تو مراد کہ یا تو انہوں جسمانی آرام عطا فرمائے گا، اور دوسری جنت مراد کہ رب کائنات انہوں روحانی سکون عطا فرمائے گا۔ تیسری توجیہ علماء نے یہ بیان فرمائی کہ جدو بندہ مومن اللہ دے خوف کی وجہ تو گناہ نو ترک کر دیندہ ہے تو پھر رب کائنات انہوں دو جنتاں عطا فرمائے گا، وہ اس طرح کہ اے جہان بھی او دے واسطے جنت ہے، اگلا جہان بھی او دے واسطے جنت ہے۔ اور جتنے بھی معاملات نے جنہ دے متعلق سرکار آقا علیہ السلام نے ارشاد فرمایا حساب بعض لوگ اس چیز کا انکار کرتے ہیں، حالانکہ متعدد مقامات رب کائنات نے بھی ارشاد فرمایا فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا، فرمایا کہ وہ بھی دن آئے گا کہ انہاں کو حساب لیا جائے گا۔ دوسرے مقام تے رب نے ارشاد فرمایا اَيَحْسَبُ الْإِنسَانُ أَن يُتْرَكَ سُدًى، انسان گمان کرتا ہے کہ میرے کو حساب لیا جائے گا، حالانکہ متعدد مقامات پہ یہ چیزاں واضح بیان فرمائیاں گئیاں نے کہ حساب لیا جائے گا، اور جب حساب ہوئے گا تو پھر رب کائنات اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون، رب کائنات جدوں ساڈے کول حساب لوے گا، حالانکہ انہ علیم بذات الصدور ہے، ساڈے دلاں دے حالات تو واقف ہے، لیکن اس کے باوجود رب کائنات ساڈے منہ دے اوتے مور ثبت فرما کے ساڈے منہ نو بند کر کے ساڈے اعضاء جسمانی ہاتھ کو رب کائنات حساب لوے گا، پیرا کو ساڈے متعلق پوچھا جائے گا، یعنی کہ ساڈے گناہ رب کائنات ساڈے جسم دے اعضاء نو گواہ بنانا چاہتا ہے، اور ہاتھ میرے اور تیرے پیر جدو ساڈیاں منہ تے مورا لگیاں ہون گیا، منہ بند ہون گے، اس وقت رب کائنات کی بارگاہ عرض کرنے کے مولا اے فلاں برائی
انہاں ہتھاں نال کردے رہے فلاں برا عمل انہاں دے پیراں دے نال چل کے جاندے رہے یعنی کہ رب کائنات انہاں ہتھاں اور پیراں نوں یا کہ جسم نوں قوت گویائی عطا فرمائے گا میرا اور تیرا جسم جتنے سی گناہ دنیا تے رہ کے کرنے ہیں انہاں سارا دا اعتراف اور اعلان کل قیامت والے دن رب کائنات کی بارگاہ کرنے اور اس واسطے رب کائنات نے منہ بند فرمانا ہے مفسرین حضرات فرماندے نے کہ جدوں رب کائنات کافر کو پوچھے گا کہ دنیا طرح کے کی کرتا رہا تو کافر زبان دے نال جھوٹ بولے گا یعنی کہ قیامت ایسا منظر بیانک لیکن اٹھے بھی کافر کی زبان سچ نہیں بولے گی اور رب کائنات دی بارگاہ ہر چیز نو جان دی اور پہچان دیئے لیکن کافر کی زبان اٹھے بھی خاموش جھوٹ تو بات نہیں آئے گی اس واسطے مفسرین حضرات فرمانے کہ رب کائنات منہ دیتے مہر ثبت فرما کے مور لگا کے اعضائے جسمانی کو پوچھا جائے گا کہ بندہ دنیا طرح کے کی کرتا رہا کہ پھر جو کرتا رہا رب کائنات او دے مطابق سزا اور جزا عطا فرمائے لیکن سرکار آقا علیہ الصلوۃ والسلام دی نسبت تعلق اور کلمے دی برکت دی وجہ تو رب کائنات نے مینوں اور تینوں جمیع امت مسلمہ نو شان اور مقام عطا فرمائی ہے کہ اگر بندہ مومن دنیا تے رہندے ہویا گناہ کر لوے تو اللہ دی بارگاہ چ آ جاوے سجدہ ریز ہو جاوے خوف خدا دل وچ رکھدے ہویا اللہ دی بارگاہ چ تائب ہون واسطے آ جائے تو رب کائنات او دے گناہاں ول نہیں ویندا بلکہ نسبت مصطفی دی وجہ تو او دے گناہاں نو نیکیاں وچ تبدیل فرما دیندا ہے لیکن کوئی آیت صحیح خوف خدا انسان اور بندہ مومن اپنے دل وچ پیدا کر کے تے ویکھے اج اسی لوگ دنیا دارا کو ڈرنے ہیں اپنے عزیز و اقارب کو ڈرنے ہیں اپنے بیٹے کو باپ ڈر رہے ہیں بیٹے اپنے باپ کو ڈر رہے ہیں یاد رکھو کہ آج باپ اپنی اولاد کو اس واسطے ڈرتے ہیں آج باپ رشتہ دار باپ کو اس واسطے ڈر رہے ہیں کہ انہاں دے دل وچ اللہ دا خوف نہیں کیونکہ جدوں انسان دے قلب اندر اللہ رب العزت دا خوف پیدا ہو جائے دنیا داری کے تمام خوف ختم ہو جاتے ہیں جتھے اللہ دا خوف گر کر جائے دنیا دے تمام خوف ختم ہو جاتے ہیں اور جدوں رب کائنات ایک بندہ مومن نو اپنا خوف عطا فرما دے تو پھر انسان کبھی بھی گناہ دی طرف مائل نہیں ہوتا یعنی کہ خوف خدا دی وجہ تو رب کائنات انسان گناہاں تو محفوظ فرما لیتا ہے انبیاء علیہ السلام اور اولیاء کاملین انبیاء علیہ السلام کے اندر مقرب برگزیدہ اور معصوم پاکیزہ لوگ نے لیکن اولیاء کاملین بعض ایسے بھی سن کہ جڑے برائی کرتے رہے لیکن رب کائنات نے جدو اپنا خوف انہاں دے قلب اندر پیدا فرمایا دلاں دے اندر پیدا فرمایا تے انہاں نے صدق کے دل دے نال اللہ دی بارگاہ وچ توبہ کر کے دوبارہ کبھی گناہ نہیں کیتا رب کائنات نے انہاں نوں یہ مرتبہ مقام عطا فرمایا کہ پوری کائنات وچ انہوں اعلی اور عرفہ مقام عطا فرما چھڈیا حضرت بشر حافظ رحمت اللہ تعالی علیہ امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ آپ دے ہم اثر اے بزرگ نے اور ایک عرصہ دراز نشے دی حالت وچ رہے شراب نوشی کرتے رہے اللہ دی نافرمانی وچ اپنی زندگی بسر کیتی
لیکن رب کائنات نے جڑو کرم فرمایا او بشر حافی جڑا گناہ کرتا رہا ہے پھر لوگاں نوں نیکیاں دی ترغیب دیندا رہا اور رب کائنات نے مرتبہ توبہ کس طرح عطا فرمایا اکابر بزرگان دین فرماتے ہیں کہ حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ ایک دن نشے دی حالت آپ اپنے رستے تے جا رہے ہیں تو حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ ویکھیا کہ ایک نالی دے کنارے تے پانی گندا او دے قریب ایک ورق تو آپ نے اس کاغذ نوں پکڑیا تے اودے تے ویکھیا کہ لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم آج لوگ قرآن نیچے پہ اور خود بلند جگہ تے بیٹھے ہوئے قرآن دا ادب ملحوظ نہیں قرآن دا احترام ملحوظ نہیں تو جڑے لوگ اور جڑی قوم وہ کتاب جڑی رب کائنات نے اپنے محبوب تے قلب ادھت نازل فرمائی وہ دا احترام اور وقار کرنا نہیں جانتی تو رب کائنات اس قوم دا اور انہاں لوگاں دا وقار اور احترام کبھی بھی لوگاں دے دلاں وچ پیدا نہیں کر سکتا جڑا چاہندا کہ لوگ میری اولاد اہل خانہ میرا ادب اور احترام کریا کرن وہ بندہ قرآن دا ادب اور احترام کریا کرے رب کائنات اولاد دے دلاں وچ اس بندے دی محبت اور احترام پیدا فرما چھڈے حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ جا رہے تو کاغذ ویکھیا ٹکڑا اونوں پکڑیا اور ویکھیا کہ تے لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم کسے اتار کو گئے انہوں غسل دیتا صاف پانی دے نال انہوں نہلایا اس تو بعد انہوں معطر کیتا خوشبو لگا کے ایک بلند جگہ تے اونچی جگہ تے انہوں ادب احترام دے نال انہوں رکھ دیتا حضرات وقار حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ جدو ادب دی وجہ تو بسم اللہ الرحمن الرحیم جس کاغذ تے لکھیا ہویا ہے اس کاغذ نو معطر کر کے خوشبو لگا کے اعلی جگہ تے حضرت بشر حافی رحمت اللہ تعالی رکھ چڑیا رات پہ گئی بشر حافی رحمت اللہ تعالی خواب ویکھیا ایک اللہ دے ولی کہہ رہے نے بشر حافی تینوں مبارک ہوئے رب کائنات نے تیرا عمل قبول فرما لیا ہے اللہ دے نام دا جڑا ادب کیتا ہے اللہ دے نام جڑا غسل دے اچھے طریقے دے نال خوشبو دے نال معطر کر کے بلند جگہ تے رکھ چھڈیا ہے رب کائنات نے تیرا ادب قبول فرما لیا ہے رب کائنات نے ادب قبول نہیں فرمایا رب کائنات فرماندا ہے او بشر حافی تو ساڈے نام دا ادب کیتا ہے ساڈے نام دا احترام کیتا ہے اس وجہ تو اسی تینوں برکت عطا فرمانے آ قیامت صبح تک لوگ میرا احترام کریا کرن گے قیامت صبح تک لوگ تیرا احترام کریا کرن گے تے جس طرح تو ساڈے نام نو بلند کیتا ہے انجے رب کائنات نے تیرے نام نو بلند فرما چھڈیا ہے تے جویں تو ساڈے نام دا ادب کیتا ہے رب کائنات نے پوری کائنات دے دلاں وچ تیرا ادب پیدا فرما چھڈیا ہے بشر حافی جنوں جان دا کوئی نہیں پہچان دا کوئی نہیں اگر بستی والے جانتے ہیں تو صرف اس وجہ تو جانتے ہیں بشر حافی اس بندے دا نام ہے جڑا شراب نوش ہے جڑا شراب دا عادی ہے نشے دے وچ رہن والا اس وجہ تو جانتے ہیں لیکن جدوں اللہ دے نام دا ادب کیتا احترام کیتا اج کائنات دے مسلماناں دی کسے بھی علاقے وچ چلے جاؤ جا کے بشر حافی دا نام لے لو لوگ
لوگ عدم دلال حضرت بشر حافظ رحمت اللہ تعالی علیہ کہ کیوں کہ حضرت بشر حافظ زندگی وچ اللہ دے نام دا ادب اور احترام کیتا ہے. تو اگر کوئی چاہتا ہے کہ ساڈا بھی نام بلند ہوئے ادب اور احترام رب کائنات پیدا فرمائے تے اونوں رب کائنات دے نامہ دا رب کائنات دی کتاب قرآن دا ادب اور احترام کرنا پڑے. رب کائنات نے حضرت بشر حافظ رحمت اللہ تعالی خوف پیدا فرما کے آپ تائب ہونے کی توفیق عطا فرمائی. جدوں آپ تائب ہونے واسطے اللہ دی بارگاہ جا گئے تو پھر کائنات دی ہر چیز حضرت بشر حافظ دی تابع ہو گئی. اور جدوں بندہ مومن اپنے آپ کو اللہ دی سپرد کر دے اللہ دے تابع ہو جائے اللہ دی فرما برداری وچ زندگی بسر کرنا شروع کر دے پھر رب کائنات دی ہر چیز نو اس بندہ مومن دے تابع فرما چھڈے. یہ پہلا مرتبہ و مقام ہے اللہ دا خوف اپنے دل وچ پیدا کر دے گا کہ کائنات دی ہر چیز اس بندہ مومن دے تابع ہو جاتی ہے. اور خوف خدا ایک ایسا عظیم درجہ مرتبہ مقام رب کائنات نے عطا فرمایا کہ اگر انسان دے قلب اندر اللہ دا خوف پیدا ہو جائے فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. فرمایا کہ جڑا بندہ صدق دل دے نال میری بارگاہ وچ تائب ہون واسطے آ جائے تو فرمایا توبہ بھی قبول فرمانا جب توبہ کر لوے اس تو بعد جب صالح عمل کر لوے تو میں رب کائنات اس بندے دی جڑیاں برائیاں نے پچھلی زندگی وچ کیتے ہوئے گناہ نے انہاں ساریاں برائیاں نو نیکیاں وچ تبدیل فرما دینا. یہ مرتبہ و مقام رب کائنات نے اس بندے نو عطا فرمایا کہ جس بندے دے قلب اندر اللہ تعالی نے اپنا خوف معجزہ فرمایا. تو حضرات دی وقار حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ کو چھوٹے بندے دا نام نہیں بلکہ بلخ دے بادشاہ اس بندے دا نام ہے ابراہیم بن ادم. لیکن پہلا بادشاہ نے بلخ لیکن جدو اللہ دا خوف دل وچ پیدا ہویا آپ نے اللہ دی بارگاہ وچ توبہ کی تو رب کائنات نے پوری دنیا دے دلاں وچ آپ دی بادشاہت پیدا فرما چھڈی. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ ایک دن میں اپنے محل دے اندر محو استراحت آرام پیا کرنا تو میرے مکان دے اوپر چلنے دی آواز آئی تو جدوں میں قدماں دی آہٹ اپنے کنا دے نال سنی تو وہ بہن باہر نکل کے پوچھا بھائی میری چھت تے کون پیا چلتا ہے. اس وقت تو آواز آئی ابراہیم میرا اونٹ گم ہو گیا ہے تو اس اونٹ نو تلاش کرنے واسطے میں تیری چھت تے آیا یعنی کہ تیری چھت تے اپنا اونٹ تلاش پیا کرنا. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ فرمایا بیلیا یہ ہو نہیں سکتا تو اپنا اونٹ میری چھت تے تلاش کرنے واسطے آیا ہوئے. اونٹ تے ہمیشہ جناب والا اللہ دی زمین تلاش کیتے جاندے نے جنگلاں وچ تلاش کیتے جاندے نے باغاں وچ تلاش کیتے جاندے نے چھتاں تو اونٹ نہیں ملدے. اگر اونٹ چاہیے تے جا جنگلاں وچ چلا جاؤ زمین تے جا کے تلاش کرنا شروع کر دے. اگوں آواز آئی ابراہیم اگر چھتاں تے اونٹ نہیں ملدے تے پھر نرم تے گرم بستریاں تے اللہ بھی نہیں ملدا. چھت تے اونٹ نہیں مل سکتا تے نرم اور گرم بستر تے کدی خدا نہیں مل سکتا. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میرے دل وچ اللہ دا خوف پیدا ہویا ساری رات خوف خدا دی وجہ تو لگدا برندام رہیا. صبح دن چڑھیا اپنی مسند تے بیٹھ گیا اپنے محل دی جناب والا جڑی صدارت گاہ اودے تے بیٹھا
حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی فرماتے ہیں ایک بزرگ جناب والا کچہری لگی ہوئی ہے، لوگ جناب والا بادشاہ دے دربار کے اندر کھڑے نے، کچہری لگی ہوئی ہے، ایک بزرگ آ گئے، آکے بادشاہ دے محل دی طرف ویندے نے۔ ابراہیم بن ادم رحمت اللہ تعالی فرمایا بابا جی کی تک دے ہو؟ بابا جی بول کے کہنا کہ ابراہیم دل وچ خیال آیا اس جگہ تے پڑاؤ کر لوا، اپنی رات نو بسر کر لوا، اپنا دن گزار لوا، لیکن جب اگے آ کے ویکھے آئے تے لوگ پہلا ہی بڑے نے، یہ لگدا مسافر خانہ ہے، یہ سرائے ہوئے لوگاں دے ٹھہرنے دی جگہ وے، آرام کرنے دی جگہ ہے۔ حضرت ابراہیم بن ادم کے چہرے تے جلال آیا، فرمایا بابا جی یہ آرام گاہ نہیں بلکہ بلغ دے بادشاہ دی مسنا دے، بلغ دے بادشاہ دا جناب والا محل ہے، تسی انہوں جناب والا سرائے پہ کہہ رہے ہو، مسافر خانہ کہہ رہے ہو۔ بابا جی بول کے کہنا کہ ابراہیم انہاں تے دس دے تیرے تو پہلا ایتھے کون سی؟ ابراہیم بن ادم فرمایا کہ میرا باپ سی، فرمایا تیرے باپ تو پہلا، فرمایا باپ تو پہلا میرا دادا، فرمایا دادا تو پہلا، بول دیا کیا میرا پردادا۔ فرمایا ابراہیم آج تو اس مسئلہ تے بیٹھا ہویا ہے، تیرے تو پہلا انہیں چلے گئے لیکن تیرے تو بعد کون ہوئے گا؟ فرمایا میرے تو بعد اس مسئلہ دا مالک میرا بیٹا، فرمایا تیرے بیٹے تو بعد، فرمایا میرے بیٹے تو بعد میرا پوتا، فرمایا تیرے پوتے تو بعد آکیا میرے پوتے تو بعد میرا پر پوتا۔ فرمایا ابراہیم جتھے تیرے تو پہلا نہ چلے گئے نے تیرے تو بعد انہیں چلا جانا ہے، او چھوڑا نو مسافر خانہ نہ آکھا تے کی آکھا؟ تیرے تو پہلا انہیں لوگ چلے گئے، تیرے تو بعد اتنا نہ چلا جانا ہے، اس جگہ مسافر خانہ آکھا تے کی آکھا؟ ابراہیم بن ادم رحمت اللہ تعالی فرماتے ہیں کہ پچھلی رات میں ڈرے آیا تھا، خوف خدا تڑپ پہلے میرے دل وچ اجاگر ہو چکے، لیکن مزید میرے دل وچ خوف پیدا ہویا۔ اس بزرگ نے میں اپنے نال لے لیا، اپنی مسنا ٹوٹے آؤ، بابا جی نو پکڑیا، باہر میدان وچ چلے گئے، میدان وچ جا کے آکھیا بابا جی انہاں تے دسو تسی کون ہو تے کتھوں آئے ہو؟ بابا جی بول کے کہنا کہ ابراہیم میں کوئی عام بندہ نہیں، میں حضرت خضر علیہ السلام تے آتے نہیں آیا، اللہ دی طرفوں آیا وا۔ فرمایا کہ میں کوئی عام شخصیت نہیں، میرا نام حضرت خضر علیہ السلام ہے، اور خود نہیں آیا بلکہ اللہ دی طرفوں آیا۔ پتہ یہ چلیا کہ جدوں اللہ دی ذات انسان دے دل وچ خوف خدا پیدا کرنا چاہے تو پھر اللہ اہتمام بھی فرما دیتا ہے۔ اور حضرت خضر علیہ السلام نے حضرت ابراہیم بن ادم دے کول آن کے دسیا کہ جویں تسی فرما رہے ہو نا کہ چھتاں تے اونٹ نہیں ملتے، تو انجے نرم اور گرم بستیاں وچ اللہ نہیں ملتا، اور جویں تسی فرما رہے ہو کہ اللہ نو تلاش کرنا ہے تو میدان وچ ریاضت عبادت کرنی پوے گی، لوگاں وچ مرتبہ و مقام حاصل نہیں ہوتا۔ یعنی کہ حضرت ابراہیم بن ادم و حضرت خضر علیہ السلام دسنا چاہتے کہ بظاہر دو تے لیکن اودے وچ مکھن موجود ہے، تو مکھن نو تلاش کرنے واسطے کڈنے واسطے پہلا اس دودھ نو گرم کرنا پوے گا، پھر جاگ لانی پوے گی، جدوں دہی تیار ہو جائے گا اس تو بعد انہوں رڑکنا پوے گا، رڑک کے پھر اودے وچوں مکھن کٹیا جائے گا، مکھن نو گرم کر کے پھر اودے وچوں جناب والا گھی کیوں نو کٹیا جائے گا۔ اتنی مشکلات تو بعد اگر کیوں ملتا ہے تو اللہ رب العزت ہر چیز دا خالق مالک ہے، وہ انسان کو کیویں آسانی نال مل جائے گا۔ پیر باہو رحمت اللہ تعالی فرمانے نے تسبیح پڑھی پر دل نہ پھریا، کی لینا تسبیح
پر دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے جدو خوف خدا اللہ دے بندے دے دل وچ پیدا ہو جائے پھر رب کائنات ہر چیز اس بندہ مومن دے تابع فرما جائے اور فرمائے کہ جدو انسان توبہ کر لوے صدق دل دے نال تو پھر رب کائنات او دے غلاماں نوں نیکیاں وچ تبدیل فرما دے بخاری شریف حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ سرکار آقا علیہ الصلوۃ والسلام نے سابقہ انبیاء علیہ الصلوۃ والسلام دی امت فرد کا ذکر فرمایا کہ ایک بندہ اور حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ وہ بندہ نباش یعنی کہ کفن چور اپنے قبیلے دے اندر لوگاں نے کفن چراندا رہا لیکن جب دا وقت اخیر آیا انہیں اپنے بیٹے نے بلایا تو بلا کے آکھیا بھائی جدوں میں دنیا تو چلا جاواں لکڑیاں اکٹھیاں کر کے انہاں نوں جلایا جائے جدوں اگ جل جائے او دے وچ میرے جسم نوں سٹیا جائے جدوں میرے جسم نوں اگ کھا لوے ہڈیاں باقی رہ جان تے انہاں نوں پیس کے باریک کر کے اس دن دا انتظار کرنا کہ جس دن سخت ہوا چلے پھر ہوا دے وچ میری سوف نوں جسم دے سرمے نوں ہڈیاں دے سرمے نوں ہوا دے وچ اڑا دینا انہاں نے آکھیا بھئی کیوں تو کہنے لگا کہ اس واسطے گناہ بڑے کیتے نے تو جدوں میری تسی جسم نوں جلا دیو گے ہڈیاں نوں سرما بنا کے ہوا دے وچ اڑا دیو گے تو پھر جدوں رب کائنات کل قیامت والے دن حساب لوے گا تو میرا پہ جسم نہیں ہوئے گا تو حساب کے جو ہوئے گا حالانکہ یہ نہیں جانتا کما بدانا اول خلق نعید قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو الذی یبدأ الخلق ثم یعید وہو اہون علیہ رب فرماتا ہے کہ دوسری مرتبہ انسان ظاہر کرنا پیدا کرنا پہلی مرتبہ نالوں میرے پہ آسان ہے فرمائے کہ اس واسطے تسی میرے جسم نوں اڑا لینا نہ میں رب دے سامنے پیش ہوواں گا نہ حساب لیا جائے گا سرکار آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں جدوں بندہ دنیا تو چلا گیا او دے اہل خانہ نے لکڑیاں نے اکٹھیاں کیتا لکڑیاں اکٹھیاں کر لئیاں انہاں نوں جلایا گیا جناب والا جدوں اگ تیز ہو گئی اس بندے نے جسم نوں پکڑیا آگ نے سپرد کر دیتا میری سرکار فرمایا غلاموں جدوں بندے دا جسم جل گیا ہڈیاں باقی رہ گئیاں او دے بچیاں نے ہڈیاں دا سرما بنایا پھر اس دن دا انتظار کیتا ایک دن آیا تیز ہوا چلی اندھیری آ گئی اس بندے دی ہڈیاں دے سرمے نوں ہوا بھی نظر کر دیتا رب کائنات دی بارگاہ وچ بندہ چلا گیا رب کائنات نے اس بندے نے جسم نے اکٹھیاں فرمایا اس بندے نے وچ روح نوں پیدا فرمایا رب کائنات فرمایا اے بندے خدا انہاں تے دس دے تے دنیا دراندیا ہویا اپنے اہل خانہ نے اس طرح کیوں کیا سی ایویں کیوں کروایا
بندے نے رب کائنات دی بارگاہ جد کیتی میرے مولا تیرے عذاب دی وجہ تو ڈر گیا تیرا خوف میرے دل وچ پیدا ہو گیا اس واسطے میں اپنے اہل خانہ نو اعلان کیتا ہے جدوں میں دنیا تو چلا جاواں میرے جسم دیاں ہڈیاں نو جناب والا سرما بنا کے ہوا دی نظر کر دینا میری سرکار فرمایا غلامو جدوں بندہ خدا اپنے رب نال کلام کردا ہے اپنے جناب والا جسم نو جلانے دی وجہ رب کائنات دی بارگاہ چرچ کردا ہے رب کائنات فرمایا اے بندہ خدا اینا تے دس دے اے عمل کیوں کیتا ہے عرض کیتی مولا کتے وجہ تو نہیں کیتا اگر عمل کیتا ہے تو تیرے خوف کی وجہ تو کیتا ہے میری سرکار فرمایا غلاموں رب فرمایا بندہ خدا اگر میرے خوف کی وجہ تو اپنے جسم نو اگ وچ جلایا ہڈیاں دا سرما بنا کے انہاں نوں جناب والا ہوا دے وچ اڑایا اگر میرے خوف کی وجہ تو کیتا ہے تے میں تیرا رب تینوں فرمانا وا اپنے خوف کی برکت دی وجہ تو تیرے گناہاں نوں نہیں ویکھیا بلکہ خوف خدا دی وجہ تو تیری بخشش فرما چھڈی میاں صاحب رحمت اللہ تعالی فرماتے ہیں ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا لاکھ گناہ میرا مالک ویکھے تے او بڑے دے پاون والا فرمایا جدو بندہ اللہ دے خوف کی وجہ تو توبہ کر لوے پھر رب کائنات اس بندے دے گناہاں نے کیوں تبدیل فرما دیندا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ حضرت عمر فاروق پاک گلیاں دا چکر لگا رہے نے گشت فرما رہے نے حضرت عمر فاروق پاک نے ایک نوجوان ویکھیا جن نے بکل ماری ہوئی ہے جناب والا چہرے تے پریشانی دے آثار نے جدو حضرت عمر فاروق پاک کے قریب آیا حضرت عمر فاروق پاک فرمایا نوجوانا انہاں تے دس دے تیری بکل وچ کی ہے نوجوان تے جناب والا لڑتا تاری ہو گیا خوف پیدا ہو گیا اس خوف کے عالم وچ رب کائنات دی بارگاہ جد کیتی میرے مولا اج امت روبرو ہوا اج امت سامنے آ میری جناب والا میری کچھ دے تھلے شراب میری بکل دے تھلے شراب دی بوتل اگر انہوں سرکے وچ تبدیل فرما دے میں دوبارہ زندگی وچ جناب والا گناہ نہیں کراں گا حضرت وقار اور نوجوان اللہ دی بارگاہ جد کرتا ہے مولا شراب نہیں پیواں گا حضرت عمر فاروق پاک ویکھیا جدوں نوجوان دے چہرے تے پریشانی دے آثار نے نوجوان پریشان نے لڑدا برندا میں حضرت عمر فاروق پاک فرمایا نوجوانا اس بوتل بات کٹ اسی ویکھیے تے صحیح اے واقعی شرکائے ہزار روکا جب نوجوان نے اپنی بکل وچ بوتل نو باہر کڈیا او بوتل جڑی شراب دی بھری ہوئی ہے او بوتل رب کائنات خوف کی وجہ تو شرکے وچ تبدیل ہو گئی احیاء العلوم اندر امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں لوگوں اگر بندے دی خوف کی وجہ تو رب کائنات دی بارگاہ چند گزار ہو جائے گناہاں تو توبہ کر لوے او شراب شرکے وچ تبدیل ہو جاتی ہے اگر گناہگار بندہ اللہ دی بارگاہ تے سربت جود ہو جاوے بندے دے گناہ رب کائنات نے کیا وچ تبدیل فرما دے گا بندہ اللہ دی بارگاہ آ جائے رب گناہ نہیں بیندا بلکہ اپنے خوف کی وجہ تو اس انسان دے کیتے ہوئے گناہ نیکیاں وچ تبدیل فرما دے تو آج ساڈی روح اور جسم دا تعلق ہے آپس وچ رواں دوا تو اللہ نے سانو بڑا اہم موقع عطا فرمایا تو ساڈا حق بندا ہے کہ اسی اللہ دی بارگاہ آ جائیے
اللہ کی بارگاہ سر سجود ہو کے اپنے گناہاں لئی استغفار کر کے بخشش دا سند اور سرٹیفکیٹ حاصل کر لے اور قرآن میں چاہتا ہے کہ جب بندہ مومن دنیا تو جانتا ہے فما بقت علیہم السماء والارض زمین و آسمان اس بندے نے غم وچ روندے اور حدیث پاک دا مفہوم ہے 40 دن وہ بندہ نیکوکار جڑا دنیا تو چلا جاتا ہے اس بندے دے جدائی دی وجہ تو زمین اور آسمان روندے اور زمین دا ہر وہ حصہ جتھے اپنی زندگی وچ بیٹھ کے اس بندہ مومن نے اللہ دی نماز ادا کی یا اللہ دا ذکر کیتا وہ عرصہ دراز اس بندے دی جدائی دی وجہ تو اللہ دی بارگاہ وچ روندے رہتے اور اس بندے واسطے توبہ استغفار کرتے رہتے تو آج سادہ حق بندہ کوشش کرنی چاہیے کہ اسی تمام خطہ یاد جتھے اذان ہوئے نماز دا وقت آ جائے اسی اوتھے وضو فرما کے تو نماز پڑھنی شروع کر دیں گے کیوں کہ جدو اگر اسی اوتھے نماز پڑھیں گے ذکر الہی کریں گے ساڑھے دنیا تو جانے تو بعد وہ جگہ اللہ دی بارگاہ ساڑھی گواہ بن جائے تو دعا ہے کہ مالک لم یزل سانو کثرت نال توبہ استغفار کرنے دی توفیق عطا فرمائے بڑا پیارا مہینہ ماہ رمضان المبارک ایک مسلمان نواز سے پیک جا رہا ہے اللہ تعالیٰ سانو اس کا ادب احترام کرنے دی توفیق عطا فرمائے کثرت نال عبادت و ریاضت دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین